السلام علیکم دوستو، امید کرنا سارے ٹھیک ہووو گے۔ اک شیخ صاحب سن، بڑے امیر آدمی، پیسے آلے۔ اوہناں دا آخری ٹائم آیا، پتر اوہناں دے سارے کول کھلوتے سن۔ اوہناں نے ایویں دو انگلاں دا اشارہ کیتا تے دم دے دتا، مر گئے۔ پتراں نوں ہن پیو مرن دا دکھ تے سی، نال ایہہ وی پریشانی سی کہ ابا جی نے پتا نہیں کی کہنا سی، ایہہ جیہڑا اشارہ کر گئے جاندی واری۔ اوہناں نے ڈاکٹر نال مشورہ کیتا۔ ڈاکٹر نے کہیا بئی 10 لکھ روپے دا ٹیکا ہونا، اوہ ایہناں نوں لاواں گا تے ایہناں نوں تھوڑی دیر واسطے ہوش آ جائے گی، تسیں جیہڑی گل پچھنی اے پچھ سکدے او۔ اوہ پیسے آلے لوک سن، اوہناں نے فوراً ٹیکا منگایا۔ ڈاکٹر نے شیخ صاحب نوں ٹیکا لایا تے شیخ صاحب نوں ہوش آ گئی۔ پتراں نے پچھیا، "ابا جی، تسیں ایہہ اشارہ جیہڑا کیتا سی؟" اوہنے کہیا، "پتر، میں تہانوں کہنا سی بئی لاہور آلے شیخاں کولوں 2 کروڑ روپیہ لینا تے اوہ لے لیا جے۔" پتراں نے شکر ادا کیتا بئی چلو ابا جاندی واری وی ساڈا فائدہ کر گیا، پیسے ہی لینے نیں۔ اوتھے اک مراثی وی ہیگا سی، اوہ ایہہ سارا منظر ویکھ رہیا سی۔ کچھ عرصے بعد مراثی دے پیو دا آخری ٹائم آیا، اوہنے ایویں دو انگلاں دا اشارہ کیتا تے مر گیا۔ ہن مراثی نے گھر دا سامان ویچ دتا، لوکاں کولوں قرضہ لیا، 10 لکھ روپیہ اکٹھا کیتا، ڈاکٹر نوں بلایا تے اپنے پیو نوں اوہ ٹیکا لوایا۔ پیو دے نوں ہوش آ گئی۔ مراثی پچھدا بئی ابا، توں ایہہ دو انگلاں دا اشارہ کیتا سی، کدھروں پیسے لینے نیں؟ اوہنے کہیا، "نہیں پتر، میں پیسے تے نہیں لینے، میں تینوں کہہ رہیا ساں کہ مرن تے اوویں ہی لگا تے سگریٹ دا کش تے لوا۔" چینل میرے نوں سبسکرائب کر دیا جے۔ ملدے آں اگلی ویڈیو چ۔ اللہ حافظ۔